کراچی ٹیسٹ دی جت نے ثابت کیتا اے کہ پاکستان کرکٹ وچ اجے وی جان باقی اے۔ سری لنکن ٹیم بھاویں بہت تگڑی نئیں، پر فیر وی جیہڑا کھیڈ ساڈے منڈیاں پیش کیتا، اوہ ثابت کردا اے کہ آؤن والے ویلے وچ قومی ٹیم اک واری فیر شاندار کارکردگی وکھائے گی۔ اے ہمت والے، تجھ پہ ہے نگاہیں، اے شور مچا یہ، میدان میں آ، میدان میں آ۔ نہ ہارے گا وہ کبھی ہار کے بھی جو، دنیا والوں کے دل جیت گیا، دل جیت گیا۔ شان مسعود، بابر اعظم تے کپتان اظہر علی دیاں سنچریاں اپنی جگہ، پر عابد علی نے دوواں میچاں وچ سنچریاں کر کے ثابت کیتا کہ اوہناں دا راہ ڈکیا جا رہیا سی۔ پر اوہناں دسیا کہ اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ بلے بازاں دے نال نال بولراں وی چنگا کھیڈ پیش کیتا۔ نسیم شاہ، شاہین آفریدی تے محمد عباس نے اپنے ہون دا ثبوت چنگی طرح دتا اے۔ ایہناں گیند بازاں دی آمد توں بعد پاکستان کرکٹ بورڈ نوں وہاب تے عامر جیہے لالچی تے خود غرض کھڈاریاں توں پکی پکی جان چھڑا لینی چاہیدی اے، جنہاں نوں ملکی عزت توں ودھ پیسہ عزیز اے تے اوہ پاکستان ولوں کھیڈن دی بجائے بیگانے ملکاں وچ لیگ کرکٹ کھیڈ رہے نیں۔ پاکستان دی ایس شاندار جت دے نال نال امید کیتی جاندی اے کہ ہن دوجیاں ٹیماں وی ایتھے کھیڈن ضرور آؤن گیاں تے ساڈے میدان اک واری فیر آباد ہون گے۔ ہم پاکستانی ہیں، ہم پاکستانی ہیں۔